پہلی رات محرم دا میں صدقے ہو جاؤں ماسٹر دی آئے نکلی انہاں بندیاں دی جڑے بندے ماتمی نماواں دیاں جھولیاں چ ایک ستر چونکہ دن نے رون دے اور میں ہر مجلس سے چیادہ رانا شیعہ جمی رون واسطے چند ہر کسے تکے جی مگر مدینے حسین دی حویلی چ جو شبیر تکے ان کے نہیں تکے چند پہلی رات محرم دا تے جڈا آسمان تے چڑھیا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ صدقے زہرا جائیں راضی ہونے یہ دن تے دسن دی نہیں بکے میں پرسہ دینا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ لو جی مزاجر مصائب جاشق لوگو میں سطر اگلی پڑھا آئے نکل سی بھائی سیدہ دے تو چانے اسمانی تو میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر بسم اللہ ماں حسین دی بھائی تاڑی آئے قبول فرماوے اکبر دا بابا راضی ہونے جی میں نوکرہ سیدہ دے تو چانے اسمانی تا میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا اکبر دا پیوین کر کے آدھے تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر ماسٹر جی ایک ستر ہو رہا تھا اس بندے دی ماتمی دی آئے نہیں نکلی بھائی ایک ستر اور صرف جتنے بندے پاک مجلس عذاب جی میں نوکر جی میں کروڑ واری آکھاں سیدہ دے تو چانے اسمانی تا میں چان زہرا دا واجوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر لو جی گال لگ لیے بھائی منبر دی قسم ہے جڑا بندہ ماں دی جھولی چ ماتمی رسول نگر والے اس دی آئے نکل سی اے چان خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مراد تے مائیاں او اس چان دے وچ چان زہرا دے پتران دی لاشا لو جی ماما بھیڑا واسطے ایک ستر بھائی علی دیاں دیاں راضی ہونے پردہ پیا اس چان وچ زینب اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل مرحبا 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 جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل جیری بی بی آدھی حسین کربلا جانے تے تو جان شام جانے میں زینب جانا